الحمدللہ رب العالمین، سب دی سب تعریفیں اس اللہ واسطے نے جڑا جہانہ نو پالن والا ہے، جہانہ نو رزق عطا کرن والا ہے۔ اور یہ جڑا کلمہ ہے نا الحمدللہ، یہ بڑا اچا تے بڑا ہی سچا کلمہ ہے۔ یعنی پورے قرآن دا نچوڑ جڑا ہے نا، پورے قرآن دی مکھ جڑی ہے، پورے قرآن دا خلاصہ چار کلمے نے: سبحان اللہ، الحمدللہ، ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یہ پورے قرآن دا خلاصہ چار کلمات نے، اور انہاں چون کلمیاں دا خلاصہ جڑا ہے وہ لا الہ الا اللہ۔ ذرا غور کیجئے، جس طرح پورے 1,44,000 صحابہ دا خلاصہ جڑا ہے وہ چار خلفاء نے، تے چون خلفاء دا خلاصہ جڑا ہے وہ میرا ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی۔ تو لہذا یہ الحمدللہ حضرت امام رازی نے تفسیر کبیر دے اندر لکھیا ہے کہ الحمدللہ ثمانیۃ احرف، الحمدللہ 8 حروف نے، وَأَبْوَابِ الْجَنَّةِ ثمانیۃ، جنت دے بوئے بھی 8 نے۔ الحمدللہ دے حروف کنے نے؟ بولیا جنا، اجے آواز نہیں آئی۔ اللہ جڑا اچھی بولے انہوں جنت دے 8 بویا دا وارث بنائی۔ ہاں، الحمدللہ دے حروف کنے نے؟ 8 کنے نے؟ 8۔ وَأَبْوَابِ الْجَنَّةِ ثمانیۃ، جنت دے بوئے بھی 8۔ فَمَنْ قَالَ هَذِهِ الثَّمَانِيَةَ عَنْ صَفَاءِ قَلْبِهِ استحق ثمانیۃ ابواب الجنہ۔ جڑا بندہ کہندا ہے الحمدللہ الحمدللہ، چیز رب نے عطا کیتی پھر بھی الحمدللہ، جے اللہ نے چیز کھولی پھر بھی الحمدللہ، ہر حال دے اندر وہ الحمدللہ ہی کہندا ہے۔ تو تو آواز ہوندی ہے الحمدللہ کہن والیا میں تینوں جنت دے 8 بویاں دا وارث بنا چھڑیا ہے۔ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیوں، یہ الحمدللہ ایک ایسا کلمہ ہے، یہ بڑا ہی بہت بڑا اور بڑا ہی عظیم کلمہ ہے۔ سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ نبی علیہ السلام جدو معراج تے گئے نا، تے حضرت ابراہیم علیہ السلام نا ملاقات ہوئی۔ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے نبی علیہ السلام نو تہاں واپس جانا ہے تے اپنی امت نو میرا سلام کیا جے، تے نالے اونا نو میرا ایک پیغام دیا جے۔ پیغام کی ہے کہ ان الجنت طیبۃ التربۃ، جنت دی جڑی زمین ہے نا مٹی وہ پاک ہے، اور جنت دا جڑی وہ چٹیل میدان ہے، وہ دے اندر درخت کو نہیں، زمین صاف ہے۔ اپنی امت نو کیا جے وہ جنت دی فارغ زمین چ پودے لان، درخت لان۔ فرمایا وہ درخت کی میں لگنے نے؟ فرمایا اپنی امت نو کیا جے پڑھنے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ جڑا بندہ ایک دفعہ ایک کلمہ پڑھے گا نا، اللہ او دے جنت دے اندر 4 درخت لائے گا۔ کنے درخت؟ اگر ایک کلمہ 100 دفعہ پڑھ دے، اللہ او دے جنت 400 درخت لا دے گا۔ اور پھر دوجی حدیث ہوندی ہے کلمہ پڑھن والا 100 دفعہ پڑھ دے، اللہ زمین اسمان دے درمیان جڑا خلا ہے نا، یہ سارے دا سارا نیکیاں نہ پور کر دیں دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیوں، اللہ دی حمد دا کلمہ جڑا ہے وہ بڑا اونچا ہے۔ آئیے ذرا غور کیجئے، قیامت دا دن ہوئے گا، میدان محشر بپا ہونا ہے۔ جدو میدان محشر بپا ہوئے گا تو میدان محشر دے اندر ایک ترازو لگنا ہے، ترازو۔ جگہ دے پیر فرماندے نے میری تیری امی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے حَلْ يَذْكُرُونَ أَهْلِيكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، میرے محبوب جی قیامت دے دن کیا تسی بھی اپنے اہل نو یاد کرو گے؟ آقا فرماندے نے عائشہ لا فی ثلاثت مواطن،
تین جگہ ایسیاں نے لا یذکرو احدن احدا، اتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا۔ پہلی جگہ فرمایا اندل کتاب، جدو نامہ اعمال سجے کھبے آچ ملنے نے، ایسرا میدان محشر دے اندر ایک لمبی لین لگی ہوئے گی، اسے لین دے اندر تہجد گزار کھڑے ہونگے، اسے لین دے اندر بدکار کھڑے ہونگے، اسے لین دے اندر نبی کھڑے ہونگے، اسے لین دے اندر بڑے بڑے بد عمل بھی کھڑے ہونگے۔ لوکانو اپنی پئی ہوئے گی، پتہ نہیں اج نامہ اعمال سجے آچ ملنا کہ کھبے چ ملنا، ایک کو جگہ ایسا ہوتے کوئی کسے نو یاد نہیں کر سکے گا، بلکہ میں محمد بھی توانو پول جاواں گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے دوسری جگہ اندل میزان، جدو ترازو لگنے بندے دے نامہ اعمال تولے جانگے، وہ ترازو کڈا کوئے توحید آبادیو، آئیے ایک دنیا دے ترازو نے، ایک رب نے اتھے ترازو لگانا ہے میدان محشر دے اندر، آئیے وہ ترازو کڈا کوئے اور انہوں چکن واسطے جبریل مقرر ہوئے گا۔ اس ترازو دا ایک پلڑا ایڈا وڈا ہوئے گا، ستے زمین ستے آسمان اس پلڑے چ رکھ دیتے جانگے، جگہ پھر بھی باقی ہوئے گی۔ یعنی وہ ترازو دا پلڑا جیڑا ایک وہ ایڈا وڈا ہے، 14 طبقوں دے چ رکھ دیتے جانگے تے او دے چ جگہ باقی ہوئے گی، لیکن اس ترازو دے پلڑے نو پرنا ہے تے تیرے میرے ایک کلمے نے پر دینا ہے۔ آئیے ذرا غور کیجئے کیڑا کلمہ ہے؟ فرمایا التسبیح نصف المیزان، جدو بندہ سبحان اللہ کہندا ہے نیکیاں والا پلڑا نیکیاں نہ ادھا ہو جاندا ہے، جدو بندہ الحمدللہ کہندا ہے فرمایا الحمدللہ تملا المیزان، جدو الحمدللہ کہندا ہے نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبا لب بھر جاندا ہے۔ الحمدللہ کہن دی وجہ تو نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبا لب بھر جاندا ہے۔ سبحان اللہ، الحمدللہ الحمدللہ۔ آئیے ذرا غور کیجئے اللہ دی تعریف دا کلمہ ہے، پہلا الحمدللہ، دوجا کلمہ رب العالمین، الحمدللہ رب العالمین۔ الحمدللہ اسی روٹی کھانی ہے بسم اللہ پڑھ کے کھایا کرو، کی پڑھ کے بولو دے صحیح، پوری بسم اللہ نہیں، صرف بسم اللہ، ہاتھ دھو کے کھایا کرو، بسم اللہ پڑھ کے کھایا کرو، اپنے اگوں کھایا کرو، پراچ بوٹیاں ہون پھر بھی اگوں ہی کھانا ہے، بائی پاس سے نہیں چڑھنا بوٹی پھڑنوا سے، اگوں ہی کھانا ہے، بسم اللہ پڑھ کے کھاؤ، لقمہ چکی ہے الحمدللہ کہہ کے منہ پالا ہے، پانی دا کوٹ پرے آئی پھر بھی الحمدللہ، لقمہ منہ پایا ہے پھر بھی الحمدللہ۔ ان اللہ لا یرضا عن العبد ان یاکل الاکلتا فیحمدہ الیہا او یشرب الشربتا فیحمدہ الیہا، جڑا کھانے دے ہر کوٹ تے الحمدللہ کہندا ہے، پانی دے کھانے دے ہر لقمے تے الحمدللہ کہندا ہے، پانی دے ہر کوٹ تے الحمدللہ کہندا ہے۔ اللہ پاک اس بندے تے راضی ہو جاندے نے، کی ہو جاندے نے؟ اللہ دا راضی ہونا کوئی چھوٹا ہی نام ہے؟ اور بولیے پوری کائنات ویکھو نا اس وقت عبادت کر رہے ہیں، نمازی نماز پڑھ رہے ہیں، مجاہد جہاد کر رہے ہیں، کائنات کے اندر حاجی حج کر رہے ہیں، کو عمرہ کر رہے ہیں، کو روزے رکھنے نے، اعتکاف کرنا ہے، قرآن پڑھنا ہے، صدقات و خیرات کرنے نے، روزی افطار کروانے نے، سحری کروانی ہے، رب دے قرآن دیاں تلاوتاں کرنیاں نے، ایک کوئی مطمع نظر ہے کہ عرشاں دا رب راضی ہو جائے۔ تے آقا فرماندے نے جدو تو کھانے دے ہر لقمے تے پانی دے ہر کوٹ تے الحمدللہ کہے گا، او دی حمد بیان کرے گا، اللہ اس بندے تے بی بی تے راضی ہو جاندے نے۔
کھانا کھا لیا، کھانا کھان تو بعد پھر دعا پڑھنی ہے کیڑی؟ الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ وغفر لہ ما تقدم من ذنبہ۔ جیڑا بندہ کھانا کھان تو بعد یہ دعا پڑھدا ہے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ، اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے۔ سبحان اللہ نہ کہے کہ پرچہ نہ ہو جائے، بول دے رہی۔ اچھا سبحان اللہ دا معنی کی ہے دسو، کی معنی دسو؟ اللہ تو پاک ہے یار، تسا اتنی دیر ساری رات گیا سبحان اللہ سبحان اللہ، اللہ تو پاک ہے۔ جب تو ہاں اٹھ کے جانا ہے نا، رب نے کہنا یار تھی مجھے ساری رات پاک پاک آندے رہے ہو، ہن بستریاں دے بعد پہنچو گے میں پہلو تھانو گناہاں تو پاک کر چھڑیا، ہن بھی سبحان اللہ نہ آکھو تہاڈی قسمت بڑی ماڑی ہے۔ جاگو جاگو ذرا تھوڑے جے اپنی سستی دور کرو، گوڈے چھڑ دیو۔ میں جڑی بات کر رہا ہوں آئیے ذرا غور کیجئے۔ الحمدللہ الذی الحمدللہ حمدن کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا۔ یہ بھی اللہ دی تعریف ہے، کھانے تو بعد دی دعا ہے الحمدللہ اطعمہ وسوغہ وجعل لہ مخرجا۔ یہ بھی کھانا کھان دی دعا ہے۔ ایک کام جڑی سارے ہی پڑھنے ہاں سندن تے ٹھیک نہیں، لیکن سن لو الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ یہ چار دعاواں نے کھانا کھان تو بعد دیاں، لیکن چون دعاواں دے شروع دے اندر لفظ الحمدللہ آیا۔ کیا ہے لفظ الحمدللہ آیا؟ آئیے ہن صحیح بخاری دی روایت سن لو۔ کلمتانی حبیبتانی الی الرحمن، اللہ نو دو کلمے بڑے پسند نے، خفیفتانی علی اللسان، زبان تے بڑے ہلکے نے۔ فرمایا ثقیلتانی فی المیزان، قیامت دے دن ترازو چ بڑے وزنی ہون گے۔ وہ کیڑے کلمے نے؟ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ حضرت امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دیاں۔ بخاری دی پہلی حدیث نیت تے لے آئے، دوجی حدیث آخری حدیث بخاری دی میزان تے لے آئے۔ امام بخاری دی فقاہت ویکھو، آندے نے ہر عمل دی ابتدا نیت تو ہوندی ہے، ہر عمل دی انتہا قیامت نو میزان تے ہوئے گی۔ سبحان اللہ اور سبحان اللہ و بحمدہ۔ سبحان حضرت امام بخاری رحمت اللہ علیہ جدو پیدا ہوندے نے تے ماں دی اللہ میں تیرے کولو پتر منگیا سی، انہوں میں قرآن انہوں حدیث دا محدث بناواں گی۔ اللہ دیتا ہی تے اکھاں تو نبی نہ دیتا ہی۔ آواز آؤندی ہے بخاری دی ماں کی آندیاں نے اللہ میں سر سجدے چو نہیں چکنا جب تک میرے بخاری نو تو اکھاں نہیں دیں گا۔ آواز آؤندی ہے بخاری دی ماں سر سجدے چو چوکے ویتے صحیح میں تیرے بخاری نو اکھاں دی بینائی عطا کر دیتی ہے۔ حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے میں چند دی چاننی دے اندر حدیث پڑھ بھی لینا سا تے حدیث لکھ بھی لینا سا۔ 11 سال دی عمر چ حضرت امام بخاری نو 70,000 حدیث زبانی یاد سی۔ 6 لاکھ حدیث دے حافظ سن حضرت امام بخاری محمد بن اسماعیل رحمہم اللہ۔ لوگوں 6 لاکھ حدیث دے وچوں 7,500 کچھ حدیثاں صحیح بخاری چ لکھیاں نے۔ اے بخاری 16 سال دے عرصے چ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے لکھی۔ ادی بخاری جیڑی ہے 8 سال 16 سال 8 سال حتیم دے اندر بیٹھ کے کعبۃ اللہ دے اندر رحمت دے پرنالے تھلے بہ کے لکھی تے ادی بخاری روضۃ من ریاض الجنہ چ بہ کے لکھی۔ اور اس حدیث نو کیا جاندا ہے قرآن تو بعد صحیح ترین کتاب ہے تو صحیح البخاری۔ بولیے
اور بخاری دی آخری حدیث ہے سبحان اللہ و بحمدہ. اور مسلم دی بھی ایک حدیث سن لو نا. جگاں دے پیر فرماندے نے من قال سبحان اللہ و بحمدہ مئات مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر. جڑا بندہ 100 دفعہ کہندا ہے سبحان اللہ و بحمدہ اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے. اللہ اے دے گناہاں تے معافیاں دے کلم پھیر دین گے. سبحان اللہ سبحان اللہ. تے جیڑا بندہ ایک کلمہ کثرت نہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ او لوگوں غور نہ سن لو اینو کثرت نہ پڑھن والا اللہ انہوں غیب دے خزانیاں چوں وافر مقدار چ حلال رزق اللہ عطا کر دے نے. جیڑا بندہ کہندا میری اولاد کوئی نہیں کاروبار کوئی نہیں بڑا پریشان ہاں مقروض ہاں بنو بڑیاں مصیبتاں پریشانیاں نے دکھاں نے امتحاناں نے گھیر لیا اے وظیفہ کریا کرو 100 دفعہ سبحان اللہ و بحمدہ 100 دفعہ استغفر اللہ و اتوب الیہ 100 دفعہ لا حول ولا قوت الا باللہ 100 دفعہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر 100 دفعہ درود شریف اینڈ تے 100 دفعہ درود شریف دی تسبیح کرنی ہے. یہ 5 تسبیحاں روز پوریاں کر چھڑو انشاءاللہ اولاد نہیں اللہ اولاد بھی دے گا مال نہیں اللہ مال بھی دے گا. اگر کوئی بندہ بیمار ہے اللہ شفا بھی دے گا. دنیا دی ہر چیز واسطے یہ 5 تسبیحاں کافی نے. تسی یہ 5 تسبیحاں کر کے ویکھو پھر رب دی رحمت دے دروازے ویکھیا جے کیویں کھول دے. بول دے نہیں کرو گے کہ نہیں بولو بولو اور کرو گے سبحان اللہ و بحمدہ اگے استغفر اللہ و اتوب الیہ. ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال من اکثر الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب. جڑا کثرت نہ استغفر اللہ و اتوب الیہ پڑھدا ہے اللہ انہوں دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں دے جال چوں ایویں کر دے نے جویں مکھن چوں آسانی نہ وال کھچ لئیدا ہے. اور دنیا دیاں ساریاں تنگیاں اللہ دور کر دیندے نے. رزق اوتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کردا. اور تیسرا لا حول ولا قوت الا باللہ. بس یہ نہیں یہ جنت دے خزانے چو ایک خزانہ ہے. اللہ نے اپنے عرش دے تھلے اس کلمے نو رکھے ہیں. ذرا غور کیجئے ایک کلمے چ اتنی طاقت ہے کہ ایٹم بم چ بھی اتنی طاقت نہیں. کدی اینو کلمے نو پڑھ کے دیکھو لا حول ولا قوت الا باللہ. اگے پھر آگے کلمات سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. ایک کلمہ پڑھنا ہے 100 دفعہ. درود شریف پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد. اینا بھی پڑھ لو. حسن درجے دی روایت سنن ترمذی دی اینا بھی انشاءاللہ کافی ہے اور ثواب بھی پورا ہی ملے گا. آئیے ذرا غور کیجئے الحمدللہ الحمدللہ. حضرت علی کہہ دے رضی اللہ تعالی عنہ بیان کر دینے الادب المفرد صحیح البخاری ہے. حضرت علی فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ چھینک مارن تو بعد کہندا ہے الحمدللہ علی کل حال اس بندے نو زندگی کدی 2 بیماریاں نہیں لگن گیاں. کدی زندگی چ کان درد نہیں ہوئے گا کدی زندگی چ دند درد نہیں ہوئے گا. آئیے میں آگے چلا. آؤ نظر غور کرو. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک. یا وعظیم سلطانک دوویں روایتاں نے. جیڑا بندہ یہ کلمہ پڑھدا ہے یا ربی لک الحمد کدی پچھلی رات دا ٹائم ہوئے نفل پڑھ کے نیرے چ بیٹھ کے کدی اس کلمے دا ورد کر کے ویکھ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. جڑا بندہ ایک کلمہ پڑھدا ہے قیامت دا دن ہوئے گا یہ بندہ آئے گا. اللہ کہندے نے میرے فرشتے ہو انہاں کلمیاں اس کلمے دا ثواب تھوڑیاں کلمہ لکھن تو قاصر نے. ایک کلمہ کہن والا قیامت نو آئے گا میں اس کلمے دا ثواب رب خود ہی عطا کراں گا. سبحان اللہ سبحان. پڑھو گے کہ کوئی نہ کہ میں بھی اور لائی جان دے وہ بول دے نہیں کوئی پلے بھی پہن دے. آئیے ذرا آگے چلا.
ایک بندے دا جوان بچہ فوت ہو گیا، بڑی کڑی ازمائش ہوندی ہے، بندہ بوڑھا ہوئے بڑھاپے چ ہوئے جوان بیٹا فوت ہو جائے، وہ بابے دی لاٹھی ٹوٹ جاندی ہے، بابا روئی جاندا ہے، آندا پتر ویلے تے میرے سر میں جانا سی تے ٹر تو گیا ہے۔ اللہ اکبر کبیر آواز ہوندی ہے، بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندا ہے؟ یہ میرا قانون ہے کہ جوان پتراں دیاں میتاں بڈھے بابیاں نوں وی چکنیاں پے جاندیاں نے۔ اللہ لیکن بابا روئی جاندا ہے، آندا الحمدللہ پتر فوت ہو گیا، آندا الحمدللہ انا للہ و انا الیہ راجعون۔ جڑا فرشتہ روح قبض کرنے والا ہے آسمان تے جاندا ہے، اللہ نے یا ملک الموت، اے ملک الموت قبضت ولد عبدی، جدو میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا سہی، وقرۃ عینہ جدو میرے بندے دے اکھاں دی ٹھنڈک نو چھینیا سہی، وثمرۃ فؤادہ جدو میرے بندے دے دل دے پھل نو کٹیا سہی، ماذا قال عبدی ادو میرا بندہ کی کہہ رہا سی؟ فرشتہ آندا اللہ جی تھوڑا بندہ کہہ رہا سی انا للہ و انا الیہ راجعون، حامدک واسترجا، الحمدللہ بھی پڑھی جاندا سی، انا للہ بھی پڑھی جاندا سی۔ فرمایا میرے فرشتیو اینے اوکھے وقت تو میری تعریف بیان کر رہا ہے، الحمدللہ کہہ رہا ہے۔ فرمایا میرے فرشتیو وابنو لہو بیتن فی الجنہ، ادا جنت دے اندر ایک محل بنا دیو، وسموہ بیت الحمد، او دا نام ہی بیت الحمد ہی رکھ دیو۔ سبحان جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ، کین فرشتے حمد تیری نالے انا للہ پردہ، حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ۔ سمجھ آ رہی؟ پہلا کلمہ کی ہے، پہلا کلمہ کیڑا ہے جیڑا میں بیان کر رہا کی ہے؟ میرا خیال کیتا تو ہی ستے ہو۔ اور پہلا کلمہ کی ہے الحمد الحمد للہ، تے دوجا کلمہ کی ہے رب العالمین، رب دا معنی کی ہے پالن والا، رزق عطا کرن والا۔ جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ کی آندے نے؟ رب۔ بولو کی آندے نے؟ رب، رب العالمین، سارے جہاناں نو پالدا ہے تے کون؟ میرے وال ویکھو کون پالدا ہے؟ سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ یہ ڈڈو کمے مچھیاں تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندران دا تھلا، واہ میرے مولا۔ اور پڑھ لو واہ میرے مولا واہ میرے اللہ۔ رب العالمین کون ہے؟ جہانہ نو پالن والا۔ حضرت موسیٰ علیہ السلام کہیں دینے اللہ بھوک بڑی لگ گئی ہے، روٹی چاہی دیئے۔ فرمایا موسیٰ آج کی ہے آسا ہے سوٹا ہے، فرمایا نو پتھر تے مارو، پتھر تے مار دے گئے، ستویں پتھر دے پیڑ چکیڑا ہے جدے موج تازہ سبز پتہ ہے۔ موسیٰ پریشان نہ ہوئے کہ اس کیڑے دے منہ نہ کان لائے کی آندہ پیا۔ کیڑا کہہ رہے ہیں سبحان من یرانی، سبحان من یرانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی۔ موسیٰ جی پاک ذات جڑی ستویں عرش تے میری ڈائریکٹ پکار پئی سن دیئے، پاک ذات جڑی مینوں ڈائریکٹ ستویں عرش تو دیکھ رہی ہے، پاک ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے، مینوں بھلدی وی نہیں۔ ہن ستویں پتھر چ کیڑے نو رزق کون دے رہا ہے؟ اللہ تے ساڈی دکان دی سیل گھٹ ہو جائے نا تے ہی تویتاں والے کو نسے جانے آ بھئی آ تویت دئی او دا بھی اگوں ریٹ ہے، کوئی 2000 والا لینا ہی 4000 والا لینا ہی کہ 5000 والا لینا ہی۔
ਜਿਹੜਾ ਤਵੀਜ਼ ਲੈਣਾ ਹੀ ਨਾ 10 ਆਂਦਾ 5000 ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਿੰਨਾ ਗੁੜ ਪਾਏਗਾ ਉਨਾ ਹੀ ਮਿੱਠਾ ਹੋਣਾ 5000 ਵਾਲਾ ਲੈਣਾ ਹੀ है जी दे दियो फिर 2 दियो 5-5 दे उन्हें कहा ला एक पखे ना बन छड़ी जू जू पखा फिरेगा तेरा दिमाग भी फिरेगा ते ऐ के भार थले रख छड़ी जू जू भार पेगा तेरा बेड़ा गर्क हो जाएगा यानी आह ते इनू ही चीज नू समझ दिया एक नू पूछया ए यार कड़े की पाए ने ए जी पीर साहब दे कड़े ने एक नू मैं वेख्या उन्हें लाल रंग दा धागा बने धागा क्यों बने ए सखी शहबाज लाल कलंदर दा धागा मैं धागा की करदा है जी ये बनन ना मुसीबत नहीं आउंदियां परेशान मैं जालिमा सारा कुछ धागे नहीं दे छड़े ओ बोलदे नहीं सारा कुछ कड़े नहीं दे छड़े रब कुछ नहीं करदा आ कई बंदे नवी गड्डी लैणगे ते अगे लित्तर बन छड़न दे ओए लित्तर क्यों बने आई ए जी वेखो जी गड्डी नूं नजर नहीं लगदी मैं तू विच बहना तू लित्तरां दा हार पा के ब्याह कर बोलदे नहीं इस रही है ना कोठी बनाई उत्ते जाके काली हांडी मूंदी मार दी उत्तों बला नहीं आउंदी ते मैं जेड़े कोठी च रहिंदे ने इन्हां नूं भी बला फड़ सकदी है इन्हां दे सिरां च भी एक एक हांडी मूंदी मार छड़ बोल दे आ कई बंदे गड्डी दे पिछले पासे ना कालियां टाकियां बन छड़दे नजर नहीं लगदी लो है गल अपना ही सिस्टम है सारा और मेरे भाइयों शिफा देने वाली रिज़्क़ देने वाली ना कोई धागा ना कोई कड़ा ना कोई मुंदरी है ना कोई छल्ला ना कोई कबर ना कोई हजर ना कोई शजर ना कोई मुंदरी ना कोई छल्ला बल्कि फालियाता वक्कल बोलिया जी जरा फालियाता वक्कल अल्लाह ओ रब्बुल आलमीन सारे काम करने वाला है अल्लाह दी जात है ओदे तो इलावा कोई नहीं इस वास्ते मेरे भाइयों ओ रब्बुल आलमीन दा दर नहीं छड़ना ओदे तो इलावा किसी नूं पुकारना नहीं एक बंदा गड्डी च आया छल्ले लैके छल्ले फड़े उन्हें आंदा छल्ला जेब च पालो पैसे नहीं मुकदे छल्ला उंगल च पालो बवासीर बंद मैं क्या तू इन्ने फड़े ने तेरी कोई चीज बंद नहीं होई बोल दे नहीं ये तू इन्ने फड़े ने गड्डी गड्डी मंगदा फिरना तेरे को दे पैसे मुकने ही नहीं चाहिए जालमा किवें लोकां दे अकीदियां दा बेड़ा गर्क करना पिया आइए जरा गौर कीजिए ना और रब्बुल आलमीन अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन सारे जहाना नू पालन वाला कौन है सारी दुनिया अल्लाह पाक बनाइए सांझी होर शरीक नसानी काईए मुर्गी दे विच आंडा न रोशन दान उसदा रोजी पिया देंदा एक नगरान उसदा कीती डाई फिट ते रखिया सच्चाए बाहर निकले चू चू करदा बच्चाए बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा आ गया दुश्मन मां नू दसदा सज्जल दुश्मन दी इनू किन्ने गल समझाईए सारी दुनिया अल्लाह पाक बनाई है उची कह दो जिन्होंने अल्लाह ना प्यारे उची कहो सुभान अल्लाह जिन्होंने रब ना प्यारे हो ही क्या जे बाकी चुप कर रहो उची कहो सुभान अल्लाह आइए जरा गौर कीजिए तवज्जो मेरे वाल आंडा वेख्या जी ओए आंडे बोलो तो सही आंडा वेख्या जी आंडे च कितनी चीजा ने एक सफेदी ते एक जर्दी ये तीसरी चीज तो कौन नहीं ते है भी दोवें अलग अलग ने मिक्स नहीं आला आंडा लोड करने लाने छापर च पा के घर आंदा किन्ना ही लिया उतो आवाज आउंदी है मेरी रबूबियत वे आंडे नूं इन्नी हरकत देंदा रहा नहीं मैं सफेदी ते जर्दी नूं आपस च मिक्स नहीं होण दिता ते जिस आंडे दी सफेदी जर्दी मिक्स हो जाए उन्होंने की आंदे हो आंडा गंदा है जिवें मुशरक गंदा है उवें आंडा गंदा है बोल दे ते आंडे नूं कित्थे सुट्टने आ जेड़ा गंदा होए गंदी नाली च गंदी टोकरी च इवें ही है ना ओ बोलो अल्लाह ने तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना आई नहीं तो तेनू भी गंदा अंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगा यही आंडा होंदा है मुर्गी थले फार्मी नहीं देसी दी गल करना फार्मी दे भावें 5 साल मुर्गी थले रख छड़ो इहदे च कख नहीं जे निकलदा
کیونکہ فارمی 40 دن ہی تیار، جڑا مولوی کھا لے 20 دن ہی تیار بول دے تے فارمی تے توحید دا جوڑ کو نہیں، دیسی کھواؤ تے پھر توحید بیان کراؤ، مزہ بہت ہے، کیونکہ فارمی دا تے اپنا ماں پیو کو نہیں، بے نکایا جیا ہے بول دے کوئی سمجھ بھی آن ڈئی جے کوئی نہ. تو لہذا یہ آنڈا دیسی جدو مرغی تھلے جاندہ ہے نا تے 18 دن نکل دے، یہ جڑی آنڈے دی سفیدی ہے دا چوزہ بنتا ہے تے زردی اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بنا دے دے. پھر اللہ نے چوچیا باہر آوئی، وہ آندہ بوا کونی، باری کونی، چھینی کونی، تھوڑا کونی. اللہ آواں کیویں؟ فرمایا تینوں نکی جی چھینی دیتی ہے، انہوں اندروں مار سو. وہ اندروں ماردا، چھلٹ ٹوٹ گئی، چوزہ باہر آ گیا ہے، ماں نہ چگن ڈیا ہے، کتے بلے نو ویندا ہے بھج کے ماں دے پراج لوگ جان. رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو، وہ کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی زردی نو مکس نہیں ہون دیتا؟ وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی دا چوزہ بنایا، زردی نو خوراک بنایا؟ وہ کیڑی ذات ہے جنہیں ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے؟ وہ کیڑی ذات ہے جنہیں باہر لے آکے سجن دشمن دی تمیز دیتی ہے؟ الحمدللہ رب العالمین. ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ.